کون رب العالمین دی ذات ماں دے بطن اندر بے تیری خوراک دا انتظام کائنات دے رب نے آپ فرمایا. اور پھر ویکھ اس مالک دیاں مہربانیاں لڑی تیرے دندان دی کنے پروتی کنے کنے جنہ دے منہ چاہنے او تے بولو کنے لڑی تیرے دندان دی کنے پروتی اور کنے جڑے نی اکھاں چموتی متھا چن ورگا تے تلوار ابرو اور متھا چن ورگا تے تلوار ابرو اے کنے تراشے نی خمدار ابرو ٹھنڈے دل کر غور تے 10 مہینوں زبان بولنے لئی دیتی کن میاں پیا گلاں کرنے ٹکے ٹکے دیاں. اور سمالے نہیں جاندہ آندہ باشو موج زبان ہوئے تے بندہ جھوٹا ہو جائے پھر تے جمن دا فائدہ ہی کوئی نہ ہویا. اسیانے بڑا دنا آدمی ہے بڑا سیانے ایدر منہ کردہ تے 100 بندے نو مطمئن کر لیندہ ایدر منہ کردہ تے 200 بندے نو مطمئن کر لیندہ. جھوٹو جھوٹ چتا لیا جھوٹ ہی جھوٹ تے اپنے اپنو بڑا سیانا تے بڑا دنا سمجھ دے. عرشاں تو آواز ہوں دیئے اے بہتے آ چاترا اے بہتے آ سیانیا آج جڑی زبان تو قدم قدم تے جھوٹ بولنا تے اللہ دیاں نافرمانیاں کرنا ایک وقت آن والا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون. فرمایا قیامت دا دن ہوئے گا اینا ظالمہ دے منہ تے مورا لا دیتیاں جان گیا اینا دیاں زبانہ نو تالے لگا دیتے جان گے اینا دے خلاف اینا دے ہاتھ گواہیاں دیں گے اینا دے خلاف اینا دے پیر گواہیاں دیں گے. دعا کرو اللہ قیامت دے دن دی ایس ذلت تے رسوائی تو سانو سارے آنو بچا کے رکھے. اور لڑی تیرے دندان دی کنے پروتی کنے جڑے نی اے اکھاں چموتی متھا چن ورگا تے تلوار ابرو اور کنے تراشے نی خمدار ابرو ٹھنڈے دل کر غور تے 10 مہینوں زبان بولنے لئی دیتی کن میاں پیا گلاں کرنے ٹکے ٹکے دیا. تے ایک ایک مالک دی مہربانی تے غور کر سر دے والاں تو لے کے پیراں دے نواں تک ویکھتے سے انہیں تینوں پیر عطا فرمائے نے انہیں تینوں ہاتھ عطا فرمائے نے اس مالک نے تینوں اکھاں دی دولت عطا فرمائے انہیں سنن واسطے کان عطا فرمائے نے دل اور دماغ جیسے اللہ نے تینوں ہیرے عطا فرمائے نے اور ساریاں نعمتاں بڑی اہمیت دیاں حامل نے ایک آنکھ دی نعمت. نبی علیہ السلام فرماندے نے قیامت دے دن ایک آدمی نو رب العالمین فرمان گے ملائکہ نو اینو میری رحمت نال جنت چکال دیو. اور تو انہوں پتا ہے بنی اسرائیل دے جڑے لوگ سن بڑیاں لمبیاں لمبیاں عمرہ 200 300 سال 400 سال. حضرت نوح علیہ السلام دی عمر 950 سال صرف تبلیغ دا دورانی ہے ایڈیاں لمبیاں عمرہ تے یا اللہ اجے بھی میں تیری رحمت نہ علی جنت جانا ہے تے او ساریاں عبادات تے اذکار تے او کدھر گیا. اللہ ذوالجلال فرمان گیا اچھا ٹھہر جا ذرا میں دسنا. فرشتیاں نو فرمایا ترازو لگا دیو ترازو لگا دیتا ہے. اللہ ذوالجلال فرمان دینے اے دی ساری عمر دیاں عبادتاں ایک پلڑے چ رکھ دیو
تے ایدی ایک اکھ دا ڈیلا ایک پلڑے چ رکھ دیو. ذرا قیمت ویکھ اللہ دیاں نعمتاں دی کیے. ساری زندگی دیاں نیکیاں اعمال ایک پلڑے دے اندر رکھ دیو تے ایدی اکھ دا ڈیلا ایک پلڑے دے اندر رکھ دیو. جی ہن کی کریے؟ فرمایا ہن ترازو کرو، ہن تولو. ساری عمر دیاں عبادتاں والا پلڑا ہولا ہو گیا تے ایک اکھ والا پلڑا پارا ہو گیا. اللہ ذوالجلال فرماندے نے ہن کی خیال ہے؟ ہن میری رحمت نہ جانیں کہ اپنے عملہ نہ جانیں. معذرت کردہ مالک غلطی ہو گئی ہے، حالانکہ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام نو صحابہ عرض کر دینے اللہ دے پیارے نبی جی اسی تے گناہگار انسان ساڑے کولو غلطیاں ہو جاندیاں نے، کمیاں کوتاہیاں ہو جاندیاں نے. اساں تے اللہ دی رحمت نالو دے جنت وچ جانا ہے. اور اے اللہ دے پیارے نبی جی تسی تے معصوم عن الخطا ہو. آقا تواڈا گناہ کوئی نہیں، محبوب تواڈی غلطی کوئی نہیں. اللہ نے توانو گناہاں تو مبرہ پیدا فرمایا تے سونیو تسی تے اپنے عملہ نال جنت جاؤ گے. آپ فرماندے نے شان اپنی جگہ، مرتبہ مقام اپنی جگہ، لیکن جنت وچ میں بھی جانا تے اللہ دی رحمت نال ہی جانا ہے. جنت وچ اللہ دی رحمت تو بغیر گزارا نہیں. اس واسطے ویخ ایک اکھ دی قیمت دولت نعمت کی ہے. فرما دینا جے قدرت والوں ہو جائے ایک اکھ کانی کٹھی ہو کے آ جائے دنیا دی ٹانی تے دنیا دے ولیاں دا لگ جاوے میلا. گرو سارے آ جان ہر گر دا چیلا سارے زور لاون اکیلا اکیلا کدی بن سکے گا نہ ایک اکھ دا ڈیلا. جے نکلی ڈیلا کوئی بناوی لوے گا او ویکھن تو بالکل بیکاری روے گا پر بناون والا پھر بھی پیسے لوے گا. جنہیں تینوں جنہیں مینوں جنہیں تینوں مفت وچ سب کچھ عطایا جنہیں تینوں مفت وچ سب کچھ عطایا تو احسان او دے دا کی مول پایا. اللہ ذوالجلال فرما رہے نے الستو بربکم دسو ہاں میں تواڈا رب ہے وہاں کے نہیں تے سارے اوتھے جواب دے کے آئے ہیں بلا. میں قربان جاؤں قرآن دا ایک اور مقام سے ماد اوتھے بھی لفظ رب نو استعمال کیتا ہے. اللہ ذوالجلال فرماندے نے یا ایوہ الناس عبدو ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. فرمایا رب دی عبادت کرو سارے جڑے جے رب دی عبادت کرو. مالک پتہ لگے او رب ہے کون ہے اس مالک دیاں نشانیاں کی نے. فرمایا قرآن پڑھ لو الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وانزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله اندادا وانتم تعلمون. ترجمہ کی ہے ترجمہ
ترجمہ سن لو، الذی جعل لکم الارض فراشا، او اللہ جن نے تواڈے واسطے زمین نو بچھونا بنایا، والسماء بناء جن نے تواڈے تے آسمان دا لینٹر پا چھڑیا، وانزل من السماء ماء جن نے آسمان تو بارشاں نازل فرمائیاں، فاخرج بہ من الثمرات رزقا لکم آسمان تو بارشاں برسیاں، زمین دا سینہ نرم ہویا تے وچوں انگوریاں پیدا ہوئیاں۔ ہن تسی ماشاءاللہ زمیندار لوگ ہو، تانوں پتہ زیادہ، تجربہ زیادہ ہے۔ ایک کلے کنیاں کنالاں ہوندیاں؟ ہولی ہولی بول دے۔ ایک کلے 8 کنالاں تے ایک کدو اگن ڈے نے، ایک کماد اگن ڈیا، ایک دوانے اگن ڈے نے، ایک خربوزے اگن ڈے نے، ایک اندر جناب کپا اگن ڈئیے۔ 8 کنالاں وکھرا وکھرا، سارے انو پانی بھی نہیں لگدا، پانی بھی اکو ٹیوول دا لگدا، حال بھی اکو ہی ٹریکٹر نے وائے نے، سواگا بھی اکو ہی ٹریکٹر نے پھیریا۔ 8 کنالاں چوں وکھریاں وکھریاں 8 چیزاں پیدا کرنے والا کون ہے؟ اینو رب آندے دے 8 کنالاں چوں ہر کنال چوں وکھری چیز اگان والی ذات کون ہے؟ اچھا رب العالمین اگر زمین دا سینہ سخت کر دیں، بارشاں بند ہو جان، زمین دا سینہ سخت ہو جائے تے اللہ دی قسم انگوری اگئی کوئی نہ، کنک دا تیلا بھی نہ ہووے، منجی دا تیلا بھی نہ ہووے، اے سارا میرے مالک دا نظام آسمان تو بارشاں نازل فرمائیاں، فَأَخْرَجَ بِهِ مِنَ الثَّمَرَاتِ رِزْقًا لَكُمْ، کتے کنک اگ دیے پے، کتے مونجی پک دیے پے، کتے جناب دوانے پکن ڈانے، کتے کھانو خربوزیاں دیاں پنڈا پہیانے، اے سارے کام کرنے والا کون ہے؟ پہچانیے رب کون ہے؟ تے ظالمہ اجے بھی در بدر تکے کھائیں، اجے بھی در بدر کھیچانے، تے حق ہی نہیں بندہ کہ تو اپنے مالک دیاں نافرمانیاں کرے، بلکہ رب العالمین نے نا قرآن دے ایک مقام تے اعلان فرمایا، اللہ فرماندے نے یا ایوہ الانسان ما غرک بربک الکریم، اے بندیا جدوں ماں دے پیٹ سے ادوں تے رزق میں دیتا، دنیا تے آ گیا بھوک لگی ہے تے منگن دا ول نہیں، پتہ ہی نہیں میرا اپنا کون ہے، بیگانہ کون ہے، میری ماں کون ہے، میرا باپ کون ہے، میرا باپ امیر ہے کہ غریب ہے، اعلیٰ ہے کہ ادنا، حاکم ہے کہ محکوم ہے، کالا ہے کہ گورا ہے، کوئی پتہ نہیں۔ آن والے نو نہ عربی ہوندی ہے، نہ پنجابی ہوندی ہے، نہ فارسی ہوندی ہے، نہ انگلش ہوندی ہے، ایک کوئی بولی بولن دے چین چی چی رون ڈے، مولوی صاحب رون ڈے نے، چوری صاحب رون ڈے نے، وڈے رون ڈے نے، چھوٹے رون، آج سنبھالیا ہی نہیں جاندا، آکڑ ہی نہیں کتے کھلوندی، تے آیا دنیا تے سنبھالیا ہی نہیں جاندا، بھوک لگی ہے تے زبان حال نہ لاندا، اللہ تساں وعدہ فرمایا سی رزق میں دیاں گا، بھوک لگی ہے مینوں منگن دا ول نہیں آوندا، فرمایا پریشان نہ ہوویں، میں تیرے جمن تو پہلا تیری امی دے جسم نال تیری خوراک دا انتظام فرما دیتا ہے، تیرے جمن تو پہلا میں تیری امی دے جسم نال تیری خوراک دا انتظام کر دیتا، 2 سال ماں دا پیتا، کنے سال؟ ہن تے خیر فیڈر دا دور آ گیا، 2 سال ماں دا پیتا، ماں نے چھڑا دیتا، آندہ مالکہ ہن کی کراں؟ فرمایا ماں نہیں تے ہن گاں ہی سہی، ماں نہیں
گاں ہی سے پر میں ایک گال ذہن چ رکھی جدوں دنیا تے آیا سے تو منگ نہیں سے سکدا تیریاں لوڑاں میں پوریاں کیتیاں اللہ منگاں کنج بولی کوئی نہیں ہوندے فرمایا تو رو پہ میں تیری امی دے جسم اندر دل انج دا رکھ دیتا روئیں گا تو بے چین تیری امی ہو جائے گی میں تیری امی دے دل اندر تیرا پیار اینا پیدا کر دیتا میں تیرے بابا دے پیار اینا دل اندر پیدا کر دیتا روئیں گا تو پریشان تیری امی ہو جائے گی روئیں گا تو پریشان تیرے ابو ہو جان گے میریاں قدرتاں اودوں تینوں رزق میں دیتا پھر دنیا تے آئے تے کھان پینوں میں دیتا اجے ریڈن جوگا نہیں سے میں عطا فرمایا اجے ٹورن جوگا نہیں سے تے میں خوراکاں عطا فرمائیاں ہن جوان ہو گیا تے ہن کی آندہ کٹ نہ تولیے تے بالانو کتھوں سامبیے اور جی حق نہ ماریے تے بالانو کتھوں سامبیے یا مالک دا در چھڑ کے در بدر تکے کھان لگ بیا اللہ ذوالجلال اپنے بندے آندہ شکوا فرما رہنے یا ایوہ الانسان او بندے آئے آدم دیا بیٹے آ ما غرک بربک الکریم اور کیڑی شاہ نے تینوں تیرے رب تو دور کر چھڑیا میں جے اس بند کمرے اندر تینوں کھانوں دے سکدا سا ہن تے جوان ہو گیا ہن کیڑا میرے کو دانے مک گیا نے ہن کیڑا میرے کو لوں خوراکاں مک گئیاں نے ہن کیڑا میرا اختیار ختم ہو گیا ہن کیڑیاں میریاں مجبور جے میں اودوں عطا کردا سا تے ہن بھی تینوں میں ہی عطا کرنا اس واسطے دامن جدوں پھیلانا ہے جدوں منگنا رزق منگ لے عزت منگ لے عظمت منگ لے عہدہ منگ لے اقتدار منگ لے تھی منگ لے پتر منگ لے دین والا کون ہے بولو کون ہے اولاداں عطا کرنے والا اللہ ذوالجلال والاکرام میں اور قرآن نے خود اعلان فرمایا للہ ملک السماوات والارض پہچانیے اپنے رب نو للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا وإناثا ويجعل من يشاء عقيما قرآن میں تیری عظمت تو صدقے ترجمہ سن لو پہلا عقیدے دی گال سمجھائیے للہ ملک السماوات والارض زمین و آسمان دا بادشاہ کون ہے اللہ ذوالجلال میرے رب دا اقتدار ایڈا پکا ہے انہوں عدم اعتماد دا ڈر بولو انہوں اپنے اقتدار دے ختم ہوندہ خوف کوئی نہیں خطرہ کوئی نہیں ایڈا وڈا بادشاہ ہے تے نال ہی فرمایا یخلق ما یشاء اللہ جویں دا چاہے جو چاہے پیدا فرما دے کالا بنا دے تے او دی مرضی گورا بنا دے تے او دی مرضی عقل مند پیدا کر دے تے او دی مرضی کم فہم کم عقل بنا دے تے او دی مرضی اکھاں تو نبینا بنائے تے او دی مرضی لتاں تو معذور بنا دے تے او دی مرضی ہتھاں تو مجبور بنا دے تے او دی مرضی
فرماندیاں یخلقو ما یشاء یہب لمن یشاء اناثا، اللہ چاہے تے بیٹیاں ہی بیٹیاں عطا فرما دے، وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ، میرا رب چاہے تے بیٹے ہی بیٹے عطا فرما دے۔ تے مولانا بڑی پیاری ترجمانی کی تھی، فرما دے نے تیاں دے وے پت دے وے اس دی رضا کی دی تیاں دے وے پت، کئی ایڈے کملے ہوندے نے بیوی نو طلاق دے چھڑی، کیوں بھائی؟ پہلی ارم بھی تھی ہوئی ہے، دوجی ارم بھی تھی ہوئی ہے، تیجی ارم بھی کڑی ہوئی ہے، تے کملیا پتر پیدا کرنا جے او دے وس نہیں تے تیرے بھی وس نہیں۔ جا پوچھ جا کے اونا نو جیڑے تھی دا منہ ویکھن نو ترسن ڈینے، اسی انج دے لوگاں نو جاننے ہم جیڑے ترلے کر دے پھر دینے، دعاواں کران دے پھر دینے، اللہ کوٹھیاں ہے نے ویچ رہن والے کوئی نہیں، کاراں ہے نے انہاں نو چلان والے کوئی نہیں، اللہ بینک بیلنس ہے وے انہاں دا وارث کوئی نہیں، اللہ دے دے پتر نہیں تے چالتی دائی منہ ویکھنا نصیب فرما دے، پر میرے مالک دیاں مرضیاں نہ دے وے تے اپنے پیاریاں نو نہ دے وے، تے جے دین تے آ جائے تے اپنے دشمناں نو لینا لا دے وے، اور دے وے تے تد بھی اللہ، نہ دے وے تے تد بھی اللہ، دے کے کھولے تے تد بھی اللہ، اے سارا اختیار کی دائے۔ تیاں دے وے پت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا؟ میرے رب تے کسے دا روب ہے کیوں نہیں دیندہ؟ میرا رب ہے ہی بے پرواہ۔ تیاں دے وے پت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا؟ لاکھ پاویں ہنجوان دے موتی رولنے، سارے اختیار میرے اللہ کولنے، لاکھ پاویں ہنجوان دے موتی رولنے، سارے اختیار میرے اللہ کولنے۔ اور ذرا مالک دیاں قدرتاں تے غور کرو، چیڑی تے ممولے نے شنگارے رب نے، چیڑی تے ممولے نے شنگارے رب نے، مورو تے رنگ کی میں چاڑے رب نے، ساڑے بنائے رنگ لتھ جاندے نے پانی نال، کیمیکل نال، مور، چڑیاں، کبوتر، توتے، رب نے ایسے پکے رنگ چاڑے نے، پانی چ پھرن، سردی چ رہن، گرمی چ رہن، کدی رنگ لتھ دا، بولو کدی رنگ لتھ دا۔ چیڑی تے ممولے نے شنگارے رب نے، مورو تے رنگ کی میں چاڑے رب نے، کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے، کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے، سارے اختیار میرے، تسی نہ بولے آجے سارے اختیار میرے اللہ کولنے۔ پانی تے زمین نو کھلار چڑیا، پانی تے زمین نو کھلار چڑیا، بدلاں چو پانی دا فوارا کڈیا، پانی تے زمین نو کھلار چڑیا، بدلاں چو پانی دا فوارا کڈیا، سمندراں چو موتی کڈے رول رول نے، سمندراں چو موتی کڈے رول رول نے، سارے اختیار میرے اللہ کولنے۔ ویکھو رب کر اے کمال چڑیا، ویکھو رب کر اے کمال چڑیا، ایک ایک دانے وچوں سٹا کڈیا،
ویکھو رب کر ایک کمال چھڈیا، ایک ایک دانے وچوں سیٹا کڈیا۔ زمیندار گیا انج چھٹا ماریا تے ایک دانے چوں کنے سیٹے نکل دے؟ نہیں، ایک دانے چوں 7 سیٹے۔ کنے؟ 7 سیٹے۔ تو ہن تو بہتا پتا ہونا، ہن دھیان نہ ویکھیا جے، گندم بیجن لگیا۔ ایک دانے چوں 7 سیٹے تے ہر سیٹے تقریباً کسے دورے 100 دانا ہوندا سی، ہن ساڈیاں اپنیاں کرتوتاں دی وجہ تو گھٹ گیا نے۔ ایک دانے چوں 7 سیٹے، ہر سیٹے چوں 100 دانا۔ پیدا کرنے والا کون ہے؟ کیوں جی کون ہے؟ اور کنکاں دے سٹیاں دے بوجھے دانیاں نال بھرن والا کون ہے؟ واہ میرے مالک تیریاں قدرتاں تو صدقے جاواں تے لکھ وار قربان جاواں۔ ویکھ رب کر ایک کمال چھڈیا، ایک ایک دانے وچوں سٹا کڈیا۔ زمیندار کٹھے کیتی جاندے بولنے، کنک چک لئی جے، او چک لئی جے، بولو تے صحیح، میں کہڑا چک کے لے چلا ہاں، بولو تے صحیح۔ ویکھ میرے مالک دیاں قدرتاں تے مہربانیاں۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد علیہ السلام تے قرآن نازل ہو رہا۔ آئیے آیات دا ترجمہ۔ رحمان نو پہچانیے، اپنے مالک نو جانیے تے پہچانیے۔ ویکھو رب کر ایک کمال چھڈیا، ایک ایک دانے وچوں سٹا کڈیا۔ زمیندار کٹھے کیتی جاندے بولنے، سارے اختیار میرے اللہ کول نے۔ اے بندیا تو رب والو ناتا توڑیا، او بے نصیبہ بندیا تو رب والو ناتا توڑیا۔ جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا، بندیا تو رب والوں ناتا توڑیا۔ جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا، اکھاں وچ موتی جڑے گول گول نے، اکھاں وچ موتی جڑے گول گول نے۔ سارے اختیار میرے اللہ کول نے۔ میں دس رہا ہوں کہ رب العالمین نے اپنی پہچان کروائی کہ رب ہے وے، رب ہے وے۔ قرآن دا ایک اور مقام سماعت فرمانا، رب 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 پورے قرآن اندر ہو رہی ہے۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام آپ تے جدو پہلی وحی آئی نا، جناب جبریل امین نے میرے پاک پیغمبر نو اپنے بازوان دے اندر سمیٹیا تے فرماندے نے اقرا پڑھو۔ نبی علیہ السلام نے 1 دفعہ 2 دفعہ 3 دفعہ فرمایا، بالآخر جبریل آندے نے اقرا بسم ربک الذی خلق، اقرا بسم ربک الذی خلق، خلق الانسان من علق، اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم۔ اے بندیا تو نہیں سے جاندا، عرش والے نے قرآن دے ذریعے، صاحب قرآن دے ذریعے تینوں تیرے رب دی پہچان کروائی۔ اچھا ایک اور طریقے نہ رب نو سمجھو۔ مرغی ویکھی جے، مرغی ساڈیاں بیبیاں بھینا پنڈاں تے زیادہ رواج ہے، شہراں ذرا گھٹ گیا ہے۔ مرغی دے تھلے جدو مرغی کی بہندی سیوے، سیوا بوے یا پاڑا مل دیے یا جیڑی بھی بولی، او دے تھلے 12 15 18 آنڈے رکھ دیتے، اتے مرغی پاڑے بہ گئی۔ تے ہن میرے مالک دی قدرت دے منظر ویکھیا دے، اس آنڈے نو
باہروں مٹیریل لے جان واسطے راہ کوئی نہیں، اندروں باہر آن واسطے رستہ کوئی نہیں، اے دے اندر ایک آٹومیٹک لئی مشین چل پئی ہے۔ سبحان اللہ، ویندیاں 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 لوتھڑا بنیا، خون دا لوتھڑا بن گیا۔ ہن او دے وچوں میرا مالک اپنی قدرت دے کرشمے دکھان لگا، نکیاں نکیاں اے جناب نکے نکے پہنچے بن گئے، نکیاں نکیاں اکھاں بن گئیاں، نکی جی سری بن گئے، نکی جی نال رب نے چونج لا دیتی ہے۔ تے جدوں کو 18-20 کو دن ہوئے نا تے اس انڈے دے اندر بالکل بچہ تیار ہو جاندہ۔ سبحان اللہ، تیار ہو گیا تے ہن زبان حال نہ لاندہ، اللہ اس کمرے چو نکلا کنج، یہ دے چو نکلا کنج۔ فرمایا پریشان کیا ہوئے؟ میں تینوں نکی جی تھوڑی جو لا دیتی ہے سر نال، چونج مار، اندروں چونج ماری، انڈا پھٹیا تے وچوں چون چو کردہ بچہ نکل آیا۔ سبحان اللہ، اے ہونا اپنی ماں نال خوراک چگدہ پھر دا لبدہ پھر دا، ایدروں کتا آؤندہ، ادھروں بلا آؤندہ، ایدروں کوا آؤندہ، اے دوڑ کے ماں دے ہم پران تھلے جا کے چھپ جاندہ۔ اللہ نہ انہیں پرائمری پاس کیتی ہے، نہ مڈل پڑھے ہے، نہ میٹرک کیتی ہے، نہ ایف اے نہ بی اے، نہ انہیں سائنس پڑھی ہے، سیاست اللہ کرے کوئی بھی نہ پڑھے۔ ہاں سیاست رب کرے کوئی بھی نہ پڑھے۔ یا اللہ انہیں پڑھیا لکھیا تے کوئی نہیں، انہوں کیویں پتہ لگا میرا سجن کون ہے تے دشمن کون ہے۔ 18 چک والے ہو چاند دنہ دے مرغی دے چوزے نو سجن تے دشمن دی پہچان دیتی ہے تے کائنات دے رب نے دیتی ہے۔ اس واسطے پہچانیے اپنے خالق تے مالک نو۔ آؤ ذرا غور فرمانا، جس رب نے سانو پیدا فرمایا او دا وعدہ تیرے جمن تو لے کے مرن تک تیریاں ساریاں لوڑاں، تیریاں ساریاں ضرورتاں میں کائنات دا رب آپ پوریاں کرانگا۔ میرے کولو مانگتے صحیح، میرے کولو سوال کرتے صحیح، میرے سامنے آ کے ترلا مارتے صحیح، میرے سامنے آ کے دستے سوال پھیلاتے صحیح، مینوں اپنی کبریائی دی قسم ہے تو مانگ دا جا میں تینوں عطا کر دا جاواں گا۔ دکھ وچ مانگ لے تاں بھی دے گا، سکھ وچ مانگ لے تاں بھی دے گا، مجبوریاں آ گئیاں نے مانگ لے تاں بھی میرا رب عطا فرمائے گا۔ اور سانو ول دسیا اللہ ذوالجلال دے بھیجے نبیاں نے جنہاں نو رحمان نے ساڈی طرف رہنمائی واسطے بھیجیا، اور سب نالو آخر میرے تے تواڈے پیر و مرشد آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے ہیں رحمت دیاں بارشاں نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دا می برسانا۔ نبی پاک علیہ السلام تے قرآن نازل ہویا، میرے رحمان نے سبق دیتا نبی دے ذریعے، میرے پیاریاں نے میرے نبیاں نے جدوں بھی منگے ہیں بس میرے کولوں ہی منگے آئے، جدوں دامن پھیلایا بس میرے سامنے ہی پھیلایا۔ اور بڑے ایک رب دے برگزیدہ تے پیارے نبی نے سیدنا حضرت ایوب علیہ السلام آج تک جنہ دا صبر ضرب المثل لوگ مثالاں دیں دے نے جناب ایوب دے صبر دیاں، کیڑی شے جڑی رب نے اپنے نبی نو عطا نہیں فرمائی؟ مال، دولت، عزت، شہرت، وقار، بیویاں، بیٹیاں، بیٹے، کاروبار، تجارت، ہر شے، اور سب تو بڑی گل کہ رب نے نال نبوت بھی عطا فرما دی۔ شیطان کہنے لگا یا اللہ کھان پکان دی لیان دی فکر نہ ہوئے،
تو پھر تے سارے ہی تیری عبادت کرتے ہیں، یہ کیڑی کوئی ایڈی مزے والی گل ہے؟ اللہ فرماندے نے اوے بے وقوفا، جڑے میرے ہوندے نے نا وہ دکھ وچ بھی میرے ہوندے نے تے سکھ وچ بھی میرے ہی ہوندے نے۔ امتحان ہون لگ پیا، آزمائش آ گئی، اور نبی علیہ السلام نے فرمایا جنہ ایمان زیادہ ہوئے گا، مضبوط ہوئے گا، انی آزمائش تے امتحان بھی کڑا ہوئے گا۔ اور سب تو زیادہ آزمائشاں تے پریشانیاں اللہ دے نبیاں نو آئیاں نے، چونکہ نبی دا مقام اللہ نے بڑا اچا بنایا، اور خود نبی علیہ السلام فرماندے نے دین دے مسئلے اندر جنیاں تکلیفاں سارے نبیاں نو آئیاں نے، انیاں میں محمد کلے نو پہنچیاں نے صلی اللہ علیہ وسلم۔ امتحان آ گیا، مال ڈنگر ختم ہو گیا، مر کھپ گیا نے، بچے فوت ہو گئے، بیٹیاں بیٹے ختم ہو گئے۔ تے ایک دن شیطان انسانی شکل بن کے، ایک نوکر تے ملازم دی شکل بن کے جناب ایوب علیہ السلام دے کول آیا، آ کے کہن لگا ایوب میں ویکھن ڈیا واں اجے بھی رب رب بھی کر دے ہو بے، جس رب نے پلے شے کوئی نہیں رہن دیتی، مال ڈنگر مر گیا، ہر شے اجڑ گئی ہے، برباد ہو گئی ہے، تے اجے بھی رب رب بھی کری جانا ہے۔ تے جناب ایوب علیہ السلام نے اپنے رب دا گلہ نہیں کیتا، اپنے رب دا شکوا نہیں کیتا، اللہ اللہ یار سانو تے پورا مہینہ پوری چھمائی ساڑھے تے ایک تو ایک وعد اللہ دا انعام ہوئے، ایک دن کتے ماڑا جا دکانی چو کاٹا پہ جائے، معمولی جا کسے کاروبار چو کاٹا پہ جائے، اسی رب دے گلے کرنے شروع کر دینے، مالک دے شکوے کرنے شروع کر دینے۔ کئیاں کو تو سنیا ہونا کفری عقل میں اساں کو رب دے ماں پٹے نے، استغفر اللہ العیاذ باللہ، کفری عقل میں کہن تو بھی گریز نہیں کر دے۔ پر اللہ دے پیارے، بلکہ میں ایک روایت پڑھی ہے، آمینہ دے لال علیہ السلام نے فرمایا اللہ ذوالجلال دا فرمان، یعنی حدیث قدسی، اللہ ذوالجلال دا فرمان ہے جس بندے نو میں آزمائش اندر مبتلا کراں، مالی طور تے کسے پریشانی چ مبتلا کراں، جسمانی بیماری دی وجہ تو آزمائش اندر مبتلا کراں، یا او دے کاروباری معاملات دی وجہ تو، یا او دی اولاد دی وجہ تو انہوں کسے پریشانی اندر مبتلا کراں، تے میرا بندہ میری رضا تے صابر رہ، میری رضا تے شاکر رہ، میرا گلہ نہ کرے، میرا شکوہ نہ کردہ پھرے۔ اللہ فرماندے نے قیامت دے دن میں او دے عمل تولن واسطے ترازو لگاواں تے اونجی مینوں شرم ہوندی ہے۔ یعنی جیڑا بندہ اللہ دی رضا تے راضی ہو جائے، صابر تے شاکر ہو جائے، تکلیف آ جائے، دکھ آ جائے، پریشانی آ جائے، تے اپنے اللہ تے ڈوراں سٹ دے وے، ایدہ مطلب ہے وے اللہ انج دے خوش نصیب بندے نو بغیر حسابوں جنت دا داخلہ نصیب فرما دیں گے۔ دعا کرو ہاں اللہ سانو سارے آنو بغیر حسابوں ہی جنت عطا فرما دے۔ ہولی ہولی آمین آندے تو اڈا جے 18 چک چھڑنو جی نہیں کردہ، آمین تے کہو اللہ سانو بغیر حساب و جنت عطا فرما دے۔ امتحان ہو لگا، ہر شے ختم، تے جناب ایوب دا جواب سن والا دے، فرمان دے نے اللہ تیرا کروڑوں بار شکر ہے، اگے جیڑا ٹائم مال ڈنگر دی حفاظت ویچ گزردہ سی، ہون او بھی تیری عبادت ویچی گزرے گا۔ سبحان اللہ سبحان اللہ، ہون او بھی ٹائم تیری عبادت ویچی گزرے گا۔ بیماری نے جسم اندر کیرا پا لیا، بیماری نے ڈیرا لگا لیا، اللہ ذوالجلال دی طرفوں امتحان آ گیا۔ تے جناب ایوب علیہ السلام ایک دن
اپنیاں ساریاں گھر والیاں نو اکٹھیاں فرمایا، اپنیاں بیویاں نو جمع فرمایا، فرماندے نے نہیں میریو گھر والیو انج کرو نا، زندگی دا پتہ کوئی نہیں کنی دیر تک اللہ نے اس ازمائش اندر رکھنا، پتہ نہیں تھوڑی ہے کہ بہتی ہے، انج کرو میرے کولوں طلاقاں لے لو تے اپنی زندگی اپنی مرضی دی جا کے گزار لو، اپنیاں گھر والیاں نو طلاقاں دے چھڑیاں نے، ایک رہ گئی قسمتاں والی جنہاں نو حضرت رحمہ دے نام نہ یاد کیتا جاندا، سیدہ رحمہ سلام اللہ علیہا رضی اللہ تعالی عنہا، ماں جی نو بلایا گیا، رحمہ طلاق للہ اپنی زندگی مرضی دی گزار لے، اپنی زندگی مرضی دی بسر کر لے، پتہ نہیں میرے رب نو کنا کوئی امتحان مقصود ہے، عقل مند بیویاں دنات سیانیاں بیویاں جنہوں آندے نہ کوئی نسلی عورت ہوئے، نسلی عورت اوکھے ویلے اپنے خامندہ ساتھ چھڑ کے نہیں جاندے، تے او مرد بھی نسلی نہیں جیڑا بیوی نو تکلیف آئے تے ظالم طلاق دے کے گھروں باہر کڈ دیندا، اینو نسلی نہیں آکھیا جاندا۔ حضرت ماں جی رحمہ عرض کر دیا نے، اللہ دے پیارے نبی جی میں زندگی دے سوکھے دن تواڈے نال گزارے نے، میں اوکھیاں کڑیاں اندر تواڈا ساتھ چھڈن واسطے تیار نے، اور مولانا فرماندے بڑی پیاری ترجمانی کر دے نے، فرماندے نے چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی، چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی، یوسف دی پوتی تے پڑ پوتی یعقوب دی، نسلاں تے بھی گل مک دیجے، پوتی یعقوب دی کون؟ حضرت ماں جی رحمہ سلام اللہ علیہ، یوسف دی پوتی تے پڑ پوتی یعقوب دی، او صابران دی لڑی ابراہیم محبوب دی، صبر دا ورثہ جنہ تائیں کہیا ایوب تووی للہ طلاق نی، چلی جا پہ کے میرا توڑ جا ساتھ نی، میں آپ ہی پیا رواں جویں کرے رب پاک نی، تو تے تکلیف پاویں نہیں، تے سنیا جمائی رحمت چانگران ماریاں، سنیا جمائی رحمت چانگران ماریاں، وے رب دیا رسولہ تیتھیں صدقے میں واریاں، تے لے کے طلاقاں چلیاں گئیاں جو ساریاں، کھٹے آؤنا کچھ نہیں، میں حضرت جی زخماں تھی نہیں منہ نک وٹانگی، رو نال پیڑ ہووے جیب نال چٹانگی، میں خامد دیاں خدمتاں کر کے جنتاں کھٹانگی، اے موقع لے آندہ اللہ سائیں، اللہ دے پیارے نبی جی میں تے سوچ بھی نہیں سکتی تواڈا ساتھ چھڑ جاواں، مرضیاں میرے رب دیاں چل دیاں نے، حالات بدلے، عرصہ باز نے لکھیا 18 سال جناب ایوب اس بیماری دے اندر تے پریشانی دے اندر رہتے، بالآخر نا مالک دا دروازہ کھڑکایا تے پتا کہ قرآن نے نقشہ کھچیا، وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ، ہن انداز کیڈا پیارا ہے، انی مسنی الضر وانت ارحم الراحمین،
آکھیا بیماری چ مبتلا کر چھڑی ہون تے مہربانی کر دے ہون تے صحت دے دے، اے نہیں انی مسن یزر اللہ تکلیف مینوں پہنچیے رحم تو فرما دے۔ اور پھر میرے رب نے مہربانی فرمائی، رحم کیتا۔ ماں جی رحمہ سلام اللہ علیہا حضرت نو قضائے حاجت واسطے بٹھا کے نا آپ کتے کمے لگ گئیاں، مصروف ہو گئیاں، لیٹ ہو گئی تے پریشانی دے عالم چ دوڑیاں آئیاں میرے بیمار شوہر ایوب کتے کوئی درندہ نقصان نہ پہنچا جائے۔ ادھروں ماں جی آ رہیاں نے، ادھروں جبریل آ گئے نے تے آگے آکھیا کیے ارکض برجلک ھذا، حضرت پیر مارو زمین تے، فرمایا روز ہی وجدہ ہے، کوئی پہلے دن وجنا ہے، فرمایا مارو تے صحیح، پیر زمین تے وجہ، تھلیوں پانی دا چشمہ چل پیا، سونےوں نہا لو گے تے باہر دیاں بیماریاں ختم، پی لو گے تے اندر دیاں بیماریاں ختم۔ رب نے مہربانیاں فرما دی، تندرست صحت مند توانا۔ آپ ایک پاسے تشریف فرمانے، ماں جی آئیاں لب دیاں تے دوروں ویکھیا ایک نوجوان صحت مند تندرست مرد بیٹھا تے ماں جی چار چفیرے سجے کھبے اگے پیچھے ویکھیا، جتھے بٹھا کے گئیاں سر اوتھے تے جناب ایوب تشریف نہیں رکھ دے۔ حضرت کدھر چلے گئے؟ ماں جی دی پریشانی دی انتہا کوئی نہیں تے فرماندے نے جب حد سے گزری بے کلی، جب حد سے گزری بے کلی ایوب نے آواز دی، تو کون ہے اے رخش پری، کیا چیز تیری کھو گئی، بولی بسد نوحہ گری، بیوی ہوں ایوب کی، پھرتی ہوں اس کو ڈھونڈتی، روتی ہوں فرقت دیکھ کر۔ اللہ والیا ایتھے میرے بیمار شوہر ایوب تشریف فرمازر، میں اپنے شوہر بیمار نو تلاش کر رہی ہوں تے حضرت فرماندے نے رحمہ اوتے میں اوتے میں تے ماں جی فرمان لگیاں وے اللہ والیا میں تے اگے ہی دکھاں دی ماریاں، میں تے اگے ہی پریشانیاں دی مبتلا ہوں تے نالے اگلی گل میں نبی دی بیویاں تے نبیاں دیاں بیویاں نال مذاق نہیں کریدا۔ فرمان لگے رحمہ نظر پھیرتے صحیح، چہرہ پھیرتے صحیح، رب نے دن پھیر چھڑے نے، چہرہ پھیرتے صحیح اللہ نے دن پھیر چھڑے نے۔ حافظ ابن کثیر نے لکھے رحمت اللہ علیہ، حضرت ایوب جدوں غسل فرما لیا نا تے رب نے سونے دیاں ٹیڈیاں کھا دیاں 1.25 لاکھ نو تولا دے ہونا، سونے دیاں ٹیڈیاں دا رب نے می پا چھڑیا تے ایوب علیہ السلام نا کٹھیاں کرن ڈھین، کٹھیاں اللہ فرماندے نے او پیاریا دنیا دا مال کٹھا کرن لگ پے ہیں تے نبی سن عرض کر دینے میں دنیا دا مال سمجھ کے کٹھا نہیں کر رہا، تیری رحمت کٹھی کرن دیا۔ یعنی مشکل تو مشکل حالات اندر اگر اپنے خالق تے مالک نو پہچانے ہوئے کہ میرا رب کون ہے، میرا داتا کون ہے، میرے اوکھے سوکھے ویلے کام آن والا کون ہے، پتہ لگے گا وہ ایک کوئی ذات ہے جنہوں رب العالمین کہا جاندہ ہے۔ آئیے اس مالک نو، اس خالق نو، اس رب نو پہچانیے، اور جدو بندہ انہوں پہچان لے گا